اور سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اسی کسے مجلس دے اندر بیٹھے ہوندے اس مجلس دے اندر ساڑھے پیر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بھی موجود ہوں دے تے میرے آقا انہا استغفار کر دے اس مجلس دے اندر انہی معافی طلب کر دے اللہ کو لو فرمان دے نے اسی کئی باری گنتی شروع کر دیں دے کہ اللہ دے پاک پیغمبر اللہ کو لو کنہ کو استغفار کر دینے تے فرمان دے نے اسی کئی باری گندیاں آپ دے استغفار دی گنتی 100 تو ہو جاندی 100 تو گزر جاندی یارو استغفار کر لو اے ویلا جے اللہ دی طرف لوٹاؤ اے ویلا جے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہم اللہ ایسا جلیل القدر ہے اور میرے اور تو اڈے پیارے پیغمبر علیہ السلام دے سب تو زیادہ فرامین اکٹھے کرنے والا بیان کرنے والا سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے میں قربان جاوام سیدنا ابو ہریرہ اور عمل دے لحاظ نال بھی اللہ علم دے لحاظ نال بھی اللہ میرے معزز سامین میں تے کمانگا علم تے عمل دا بادشاہ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ انہا استغفار کر دے تے مسجد دے اندر آ جان دے مسجد دے اندر آ کے نہ جڑے بچے قرآن پڑھ دے مسجد دے اندر آ کے جڑے بچے قرآن پڑھ دے سن تلاوت کر دے سن میرے پیارے ابو ہریرہ انہاں دے کول بیٹھ جان دے تے انہاں نو آندے بیٹا آکھو استغفرو استغفرو لأبی ہریرہ اے میرے بیٹو آکھو اللہ نو استغفرو لأبی ہریرہ اللہ ابو ہریرہ نو معاف کر دے اللہ ابو ہریرہ نو معاف کر دے اللہ اے بچیاں کلوں کہلوا کے نہ پکار کے جدو بچے الفاظ پڑھ لیں دے تے اللہ دے سامنے اپنا چہرہ اٹھا لیں دے آسمان وال چہرہ اٹھا کے نہ سیدنا ابو ہریرہ فرمان دے اللہ ابو ہریرہ نو اینا معصوماں دیاں دعاواں دی وجہ تو ہی معاف کر دے اللہ اینا معصومہ دیاں ہی دعاواں سن لے اللہ اینا دی وجہ تو ہی میں نو معاف کر دے یارو استغفار نو لازم پکڑ لو استغفار بہت بڑا ہتھیار جے استغفار ایک بہت بڑی چیز ہے اللہ کو لو معافیاں طلب کر لو اللہ کو لو معافیاں طلب کر لو استغفار کر لو اللہ آؤ میں آخری بات سناواں تے میری بات مکمل استغفار دی وجہ تو اللہ پاک آسمانہ تو بارش نازل فرما دیندہ جے استغفار دی وجہ تو اللہ مال بھی عطا کر دیندہ جے استغفار دی وجہ تو اللہ اولاد بھی عطا کر دیندہ جے استغفار دی وجہ تو اللہ عزتاں بھی عطا کر دیندہ جے کیونکہ قرآن کہہ رہا قرآن فرمایا قرآن دے الفاظ تے غور کر لا سورہ نوح فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلُ السَّمَاءُ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدُكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا
فرمایا استغفار نو لازم پکڑ لو، استغفار کرو، اللہ تہاڈا بخشن ہارا جے معاف کر دے گا۔ فرمایا استغفار دے بدلے دے اندر اللہ آسمانہ تو بارش نازل کرے گا، اے دے عوض دے اندر اللہ تانوں مال بھی عطا کرے گا، اللہ تانوں بیٹے بھی عطا کرے گا۔ در در تے جا کے اپنی جبینے نے آ چکانا ہے، کدی اودے دروازے تے کدی اودے دروازے تے تعویذ دے دیو، ہے کر دیو، اللہ دے سامنے گڑ گڑا جے اللہ نے تیری مقدر دے اندر اولاد رکھی ہے، مار رکھے ہے، اللہ سب کچھ ہی عطا کرے گا، لیکن استغفار کر لے، سارے پیڑے کم چھڑ دے، نیک بندہ تقوی اختیار کر لے، اے استغفار کر لے، اللہ تیریاں ساریاں پریشانیاں دور کر دے گا۔ اللہ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ، اللہ اس تو قبل نام اے جناب امام بصری رحمت اللہ علیہ دا قول سن لو۔ اس آیت دے تحت امام بصری کول 3 بندے آئے، ایک کہن لگا جی کیت بڑا ہے دعا ہے، کوئی وظیفہ دسو کو دعا کرو، ایک آیا جی اولاد کوئی نہیں اولاد واسطے، ایک آیا جناب مال کوئی نہیں، اینا 3 بندیاں نو جناب آپ نے فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ، تے کول کوئی بیٹھا سی میرے رنگا، کہن لگا جناب امام بصری رحمت اللہ علیہ ایک کیسی پھکی ہے، ایک بارش واسطے آیا ہے، ایک اولاد واسطے آیا ہے، ایک جناب مال واسطے آیا ہے، اینا سارے انو پھکی ایک کوئی دے دیتی جے، دعائی کوئی دے دیتی ہے، تے نالی جناب امام بصری قرآن دی آیت پڑھ دینے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ استغفار دے عوض دے اندر اللہ کیت سالیاں بھی مکا دے گا، اولاداں بھی دے گا تے مال بھی وافر عطا کر دے گا۔ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نا سفر واسطے نکلے، وقت دا امام ہے، اے وقت دا محدث ہے جناب، اے انتہائی نیک تہجد گزارے، اے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نکلے تے رات پہ جاندی ہے، ایک علاقے دے اندر پہنچے، اوتھے جناب ایک مسجد دے اندر چلے گئے، عشاء دی نماز ادا کی تھی پڑھی تے پروگرام میں کہ رات مسجد دے اندر ٹھہر جاواں گا تے صبح فجر دی نماز پڑھ کے نکل جاواں گا۔ اللہ رات پہ گئی، اے جناب نماز پڑھی گئی تے مسجد دا متولی آ جاندا ہے، آندا جناب بابا جی نکلو، مسیتوں نکلو، جی کی گل ہے، تالا مارنا جی مسجد جویں ہون تالے وج رہے ہیں، دعا کرو اللہ بلا ساڈے تو دور ہو جائے، اللہ اس بیماری نو ساڈے تو دور لے جا، اللہ نو ختم کر دے، اللہ ساڈے ایمان انہیں جوگے نہیں اسی انو برداشت کر دیں۔ امام احمد بن حنبل تعارف کروایا نہیں، جمیں عام ان ساڑھے جناب کوئی حضرت صاحب کہتے ٹور جاننا تے اپنا پورا جناب تعارف کرواندے نے میں فلاں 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 فلاں، تے امام احمد بن حنبل درویش آدمی، اچھا ہے تے کہن تے جناب زبردستی انہیں باہر کر چھڑیا، دروازے تے باہر نہ ایک برجی سی، تے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ اس برجی تے بیٹھ جاندے نے، برجی تے بیٹھ گئے کہ ایتھے بہ کے ٹیک لگا کے رات گزار لوانگا، سامنے ایک تندور ہے، اتھے بندہ روٹیاں لگا رہے ہیں، تے آپ انہوں ویکھ رہے نے، اس بندے بھی ویکھ لیا کہ سردی بڑی ہے، تے جناب امام محمد بن حنبل رحمت اللہ علیہ نو آندہ ہے کہ جناب ایتھے میرے کول آ جاؤ، آپ کول چلے جاندے نے، تے بندہ کی کر دے، بندہ پیڑا کر دے تے آندہ استغفر اللہ
روٹی گھٹ دا تے آندا استغفر اللہ الذی استغفر اللہ پڑھی جاندا ہے، روٹی اتار دے تے استغفر اللہ ہی پڑھی جاندا ہے۔ امام صاحب آندے نے یار بندہ تے تو بڑا گڈ لگنا ہے، بڑا ودیا لگنا ہے، اینا استغفار کرنا ہے، اینا استغفار کرنا ہے، اوے تے بدلے تینوں کچھ ملیا بھی ہے کہ نہیں؟ آندا جی اللہ پاک نے مینوں ہر چیز عطا کیتی ہے، ایدائی وستے اندر میرے رب نے مینوں ہر چیز عطا کیتی ہے۔ تے آپ فرماندے نے کیا کوئی ایسی گل بھی ہے وے، کوئی ایسی دعا بھی ہوئے ہے جیڑی تو دعا کیتی ہوئے تے رب نے قبول نہ کیتی ہوئے؟ آندہ جی ہر دعا قبول ہوئی ہے، ہر مشکل حل ہوئی ہے، لیکن ایک دعا کر رہے ہیں وہ پوری نہیں ہو رہی۔ آپ فرماندے نے وہ دعا کیڑی ہے؟ آندہ جی ایک اللہ دا بڑا ہی نیک برگزیدہ بندہ ہے، انہوں احمد بن حنبل آندے نے رحمت اللہ علیہ، او دے نال میں ملاقات دا مشتاق ہے، اللہ میں نو دے نال ملا دے وے ملاقات ہو جائے۔ اللہ اے دعا نہیں قبول ہو رہی تے امام صاحب فرماندے نے پھر خوش ہو جائے، اللہ پاک نے آج تیری او بھی دعا سن لئی ہے۔ فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا۔ تے میرے محبوب نے فرمایا من لازم الاستغفار جعل اللہ من ضیق مخرجا وضیق کل ہم مخرجا وَيَرْزُقُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ۔ فرمایا استغفار لازم پکڑ لو، اللہ پاک دے بدلے دے اندر تواڈیاں ساریاں کمیاں، تواڈیاں ساریاں تنگیاں، تواڈے سارے غم ختم کر دے گا۔ وَيَرْزُقُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ، اللہ رزق اتھوں دے گا جتوں تواڈا وہم و گمان بھی نہیں ہوئے گا۔ اللہ کو دعائے اللہ تینوں اور مینوں سمجھن دی توفیق عطا فرمائے، اللہ پاک اپنی نعمتاں دی قدر کرم دی توفیق عطا فرمائے، اللہ عمل کرم دی توفیق عطا فرمائے، اللہ زیادہ تو زیادہ استغفار کرم دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔